وكل عبادات رمضان دي وكي وريكي دا انوار باراننا رمضان دي وكل عبادات رمضان دي وكي وريكي دا انوار باراننا رمضان دي دامي عاشت دي رمو بارك رمضان دي دامي مبارک رمضان دے یارو رخوا عبادت او کا رمضان دے او یارو رخوا عبادت او کا رمضان دے او کلا عبادت رمضان دے او کلا عبادت رمضان دے رب العزت بدر لا دکل جنتنا رمضان دے اکڑا عبادت رمضان دے اکڑا عبادت رمضان دے بکے وری گدا انوار بارانو نا رمضان دے وی پکے نازل کلام اللہ دے رمضان دے او بکے نازل کلام اللہ دے رمضان دے یا پپا حضرت رسول اللہ دے رمضان دے او پاپا حضرت رسول اللہ دے رمضان دے وہی پاپا حضرت رسول اللہ دے رمضان دے وہی اکڑا عبادت رمضان دے اکڑا عبادت رمضان دے لیلۃ القدر کی نازل شو آیاتنا رمضان دے وہی اکڑا عبادت رمضان دے اکڑا عبادت رمضان دے پکے وری گدا انوار بارانو نا رمضان دے اکڑا عبادت رمضان دے اکڑا عبادت رمضان دے پکے وری گدا انوار بارانو نا رمضان دے او نفلا فرض کی قبلی گی رمضان دے او نفلا فرض کی بدلی گی رمضان دے یو فرض او یا کی حسابی گی رمضان دے او یو فرض او یا کی حسابی گی رمضان دے یو فرض او یا کی حسابی گی رمضان دے وی اکڑا عبادت رمضان دے اکڑا عبادت رمضان دے تخدے کرم دے یو پٹا بندی اجرنا رمضان دے اکڑا عبادت رمضان دے اکڑا عبادت رمضان دے پکے وری گدا انوار بارانو نا رمضان دے یا د مور او پلار کړی خدمت رمضان دے یا د مور او پلار کړی خدمت رمضان دے پماشومان هم شفقت رمضان دے او پماشومان هم شفقت رمضان دے وای پماشومان هم شفقت رمضان دے وای وکړ عبادت رمضان دے وکړ عبادت عبادت رمضان دے خیال کورو را ازر نشدر نزدنا رمضان دے اکڑا عبادت رمضان دے اکڑا عبادت رمضان دے پکے وری گدا انوار بارانو نا رمضان دے اکڑا عبادت رمضان دے اکڑا عبادت رمضان دے پکے وری گدا انوار بارانو نا رمضان دے یکرب درکڑ دین دیر مالا رمضان دے او کرب درکڑ دین دیر مالا رمضان دے اکڑا نا چارو باند خیال رمضان دے وی اکڑا نا چارو باند خیال رمضان دے اکڑا نا چارو باند خیال رمضان دے اکڑا نا چارو باند خیال رمضان دے وی اکڑا عبادت رمضان دے اکڑا عبادت رمضان دے پاجزانو دے تقسیم کر خیراتنا رمضان دے
اکڑا عبادت رمضان دے اکڑا عبادت رمضان دے پکے ورے کے دا الفار بارانو نا رمضان دے اکڑا عبادت رمضان دے اکڑا عبادت رمضان دے پکے ورے کے دا الفار بارانو نا رمضان دے قرآن تلاوتنا رمضان دے اوکلائے دا قرآن تلاوتنا رمضان دے ہم استغفار او ہم ذکرنا رمضان دے یا ہم استغفار او ہم ذکرنا رمضان دے اوکل عبادت رمضان دے اوکل عبادت رمضان دے مدینے پجانن وای درودنا رمضان دے اکڑا عبادت رمضان دے اکڑا عبادت رمضان دے پکے ورگ دا انوار بارانونا رمضان دے یا اوسا تزان پکی گنانا رمضان دے یا اوسا تزان پکی گنانا رمضان دے خاص کر دستر گو دا زنانا رمضان دے خاص کر دستر گو دا زنانا رمضان دے خاص کر دستر گو دا زنانا رمضان دے وی اکڑا عبادت رمضان دے اکڑا عبادت رمضان دے دروغ چغلی غیبت نا وخت دل سنا رمضان دے وی اکڑا عبادت رمضان دے اکڑا عبادت رمضان دے پکے وری گدا انوار بارانو نا رمضان دے اکڑا عبادت رمضان دے اکڑا عبادت رمضان دے پکے وری گدا انوار بارانو نا رمضان دے وی بی حیائی چکم زی زور شی رمضان دے او بی حیائی چکم زی زور شی رمضان دے رحمت دا خدای حل تن دور شی رمضان دے وی رحمت دا خدای حل تن دور شی رمضان دے رحمت دا خدای حل تن دور شی رمضان دے وی اکڑا عبادت رمضان دے اکڑا عبادت رمضان دے پا موبائل باندے مگورے فلمونا رمضان دے اکڑا عبادت رمضان دے اکڑا عبادت رمضان دے پکے وری گدا انوار بارانونا رمضان دے اکڑا عبادت رمضان دے اکڑا عبادت رمضان دے پکے وری گدا انوار بارانونا رمضان دے یا خاک سارا ویخشا او خیار شا رمضان او خاک سار مخش خوخیا شا رمضان دے درب دا حکم تابدار شا رمضان دے وی درب دا حکم تابدار شا رمضان دے محترم اور عید کو زمن دا سٹوڈیو پتہ یاد کرے ہمدرد ڈیجیٹل سٹوڈیو مین چوک جانزیب مارکیٹ شب اڈا موبائل نمبر دے 3 3 6 6 7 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
رمضان دے.